بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ وہ نبیوں میں نبی ایسے، وہ نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء ٹھہرے، وہ حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ واجب الاحترام سامعین محترم، ماشاءاللہ کافی دیر تو ملک بھر تو آئے ہوئے معزز مہمان نبی پاک علیہ الصلاۃ والسلام دے ناد خواہ، آپ دے نال محبت پیار عقیدت دا اظہار کر رہے نے۔ اللہ تعالیٰ تمام دا آنا بیان کرنا سنانا اپنے دربار دے اندر قبول فرمائے۔ اشعار دیاں دو قسماں نے، ایک ایسے شعر کہ جنہ دے اندر شرک بدعت خرافات نے یا بے حیائی ہے، ان اشعار دے بارے لسان نبوت صلی اللہ علیہ وسلم تو اے فرمان نکلے ہے کہ ایسے اشعار یاد کرنا پیڑ دے اندر پیپ آ جائے او بہتر ہے، اے اشعار بہتر نہیں۔ او دے مقابلے اندر ایک بندہ اللہ دی توحید دے بارے، مصطفیٰ علیہ الصلاۃ والسلام دی شان دے حوالے نال
اصحاب رسول دا دفاع کردیا ہویا دین اسلام دی عظمت نو بیان کردیا ہویا اشعار پڑھدا اور رب دا بھی پیارا ہے مصطفیٰ دا بھی پیارا ہے۔ نبی پاک علیہ السلام نے ایسے نعت خانہ دے نال محبت فرمائی ہے، انہاں دے نال پیار کیتا ہے اور انہاں دی حوصلہ افزائی فرمائی ہے۔ اس حوالے نال چند باتاں عرض کرنیاں چاہنا۔ آج جتنے بیٹھے نے نا اے اللہ دی رحمت دے نال انشاءاللہ میرا ایمان ہے اور میری دعا ابتدا دے اندر اللہ مصطفیٰ دے حوض تو انہاں نو جامع کوثر عطا فرما، جنت دے اندر مصطفیٰ دا ساتھ عطا فرما۔ نبی پاک علیہ السلام دی تعریف، آقا علیہ السلام دی نعت پڑھنا کتنا عظیم عمل ہے۔ ساری کائنات مصطفیٰ دیاں تعریفاں کرے، حق ادا نہیں ہو سکتا۔ حق کدوں ادا ہوئے گا؟ شان مصطفیٰ دی ہوئے، زبان یا کلام عرش والے رحمان دا ہوئے۔ تے رب العالمین بھی نا اپنے مصطفیٰ دیاں تعریفاں کر دینے۔ تسی آکھو گے دلیل کی ہے؟ آؤ سننا اللہ دا قرآن۔ اللہ ذو جلال فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ فرمایا اللہ رب العالمین اونے جڑے اپنے مصطفیٰ علیہ السلام تے درود بھیج دینے، اللہ دے فرشتے بھی نبی پاک علیہ السلام تے درود بھیج دینے۔ ایمان والیاں بھی اللہ ذو جلال نے حکم دیتا ہے، فرمایا صلو علیہ وسلموا تسلیما۔ تسا درود پاک بھی پڑھنا ہے، تسا مصطفیٰ علیہ السلام تے سلام بھی پڑھ دیا جانا ہے۔ اور رب العالمین دا درود کی ہے، آؤ صحیح البخاری دے اندر موجود ہے۔ امام ابو عالیہ رحمت اللہ علیہ بیان کر دینے، آندے نے صلاۃ اللہ ثناؤہ علیہ عند الملائکہ۔ اللہ پاک دا درود اے اللہ فرشتیاں دے اندر اپنے مصطفیٰ دی تعریف کر دینے، اپنے مصطفیٰ علیہ السلام دی عظمت شان و بیان کر دینے۔ اللہ ذو جلال کس طرح، جس طرح رب نے قرآن دے اندر بیان فرمایا ہے، اللہ فرمان دینے یا ایوہ النبی، کہہ دو سبحان اللہ۔ اسپیکر کتھے گیا پائی؟ انہوں تھوڑے سیٹ کرو، آواز کھولو ہی دی۔ فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔
اللہ ذوالجلال کنج تعریفاں کر دینے مولانا فدا الرحمان طیب صاحب اپنے انداز نال کلام پڑھ دینے مولانا عبدالعظیم ربانی صاحب اپنے انداز دے نال کلام پڑھ دینے شرجیل اقبال شہزاد اپنے انداز دے نال پڑھ دائے سارے شاعر اپنے انداز نال پڑھ دینے علی شیر صاحب اپنی محبت دا اظہار کر دینے اللہ ذوالجلال اپنے پیار دے نال اپنے مصطفیٰ دیاں تعریفاں کر دینے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کہ رب العالمین نے فرمایا اللہ فرمان دینے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر اللہ اپنے نبی دی شان و بیان کر دینے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی رب العالمین نے کنج اپنے نبی دیاں شاناں نو بیان فرمایا ہے قرآن دے اندر مصطفیٰ دیاں تعریفاں نے انجیل دے اندر مصطفیٰ دیاں تعریفاں نے زبور دے اندر مصطفیٰ دیاں تعریفاں نے تورات دے اندر میرے آقا علیہ السلام دے تذکرے موجود نے انبیاء دیاں زباناں دے تذکرے مصطفیٰ دے نے ملائکہ دی زبان دے تذکرے مصطفیٰ دے نے آج پوری زمین دے میرے آقا علیہ السلام دے تذکرے ہو رہے نے اور کیوں نہ تذکرے ہو اللہ فرمان دے نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ رب العالمین نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اور چار چفیرے پیاں چار چفیرے پیاں سونے دیا تم جی کتے گیا پائیا چار چفیرے پیاں سونے دیا تم جی سونا خلق مٹھا سو شہد کر دیتا تم جی اللہ جے لے آوے موقع اللہ جے لے آوے موقع میں قدمانو چما جی ہو جائے گناہگار اٹھے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم کہ نہیں اعتبار چلو مکے شریف جی بیت اللہ دے اندر جس دا بانی حنیف جی ہر ملک کو پہنچن جوان ضعیف جی گورے تے کالے ہوتے کوئی نہیں نتار دار نام محمد والا صلی اللہ علیہ وسلم اے ہوتے کلو کے سرائے مارو تیان جی اے بچائی پہ پھر دے وے کو عربی جوان جی گورے نشو نالے رومی پلوان جی شامیاں دا رنگ بے کو
ڈل کا پیمار دار نام محمد والا علیہ الصلوۃ والسلام اے افضل تے آلہ جیڑا ساری خدائی تھی افضل تے آلہ جیڑا ساری خدائی تھی تم ہننا رنا جس دی جدائی تھی اے کافران کلمہ پڑھیا دل دی صفائی سی اسم گرامی اس دا فرد سنسار دا نام محمد والا علیہ الصلوۃ والسلام اللہ ذوالجلال بھی اپنے نبی دیاں تعریفاں کر دینے تورات انجیل دے اندر بھی اللہ نے اپنے نبی دا تذکرہ فرمائے ایک دن نا ایک یہودی بچہ نا میرے پاک پیغمبر نال محبت تے پیار کرن والا ہے بیمار ہو جاندے اپنے گھر دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام او دی تیمارداری واسطے جاندے نے او دا باپ سرانے بہ کے تورات پہ پڑھدا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او یہودی میں تینوں اللہ دی قسم دے کے پوچھنا وا جس اللہ نے تورات نو جناب موسیٰ علیہ السلام دے نازل فرمایا ہے حال تاجدو فی التورات ناتی حال تاجدو فی التورات ناتی و صفاتی و مخرجی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا یہودی کیا اس تورات دے اندر میں محمد علیہ السلام دی نعت تعریف اے میرے وصف تے میری ہجرت دا ذکر تورات دے اندر ہے وے یا کوئی نہ یہودی جڑے نے بڑے مکار نے اور پہلے دن تو اسلام دے دشمن چلے آ رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام دی گل سن کے آندا ہے تورات ساڈی ہے اے دے اندر تہاڈا ذکر کوئی نہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام دی گل سن کے نا جڑا بیمار بچہ پہ آئے انہیں اپنی ساری طاقت نو جمع کیتا ہے آندا محبوب سونیو میرا ابا غلط بیانی کر رہا ہے تورات دے اندر تہاڈی نعت موجود ہے تورات دے اندر تہاڈیاں صفتاں موجود نے تورات دے اندر تہاڈی ہجرت دا ذکر موجود ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے بچیا پھر کلمہ پڑھ لے مسلمان ہو جائے بچے نے کلمہ پڑھیا ہے ادھروں کلمے دے حروف مکمل ہوندے نے ادھروں اس بچے دی جان نکل جاندی ہے میرے نبی نے آسمان دی طرف اپنی نگاہ نبوت اٹھائی ہے آپ فرماندے نے الحمد للہ الذی انقذہ من النار ساریاں تعریفاں اللہ لئی جن نے اس بچے نو جہنم تو بچا لیا ہے آقا علیہ السلام فرماندے نے اے میرے پروانیوں میرے صحابیوں انہیں میرا ذکر کیتا ہے انہیں کلمہ پڑھ لیا ہے مسلمان ہو گیا ہے اے دے باپ نو اٹھا دیو اینو کفن بھی تساں دینا اینو دفن بھی تساں کرنا ہے اے دے نال پیار تساں کرنا ہے آئیے ذرا غور کر دے جانا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں نعتاں سنیاں اے اللہ دا شکریہ ادا کریا کرو اللہ نے کڈے پیارے پھول تانوں عطا کیتے نے آج مسلک دے اسٹیج مسلک اہل حدیث دا ہے اللہ دی قسمی بڑے بڑے پیارے انداز نال پڑھن والے میرا تے دل کردا سی اے آقا دیاں نعتاں پڑھتے رہندے اسی سن دے جاندے اللہ اللہ آئیے ذرا غور کر دے جانا اے میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت اچھے شعر سننا آقا علیہ السلام دی نا سننا اے نبی پاک دی سنت ہے کی دی سنت ہے نبی پاک دی سنت ہے تسی آکھو گے دلیل کی ہے لو چند حوالے دے غور کر دے جانا صحیح مسلم میں میرے پاک پیغمبر علیہ السلام ایک سفر تے جا رہے نے تے چل دے ہیں حضرت شرید رضی اللہ تعالی نا کی حضرت نات خامہ دے نا نے قاضی صاحب
یاد کر لو ایک سیالکوٹ دے نا عالم دین نے حافظ نثار مصطفیٰ صاحب انہاں مصطفیٰ علیہ السلام دے صحابہ جے نعت خواں نے انہاں دے نام جمع کیتے نے انہاں دیاں کلام جمع کیتے نے 83 تو زیادہ نے ربانی صاحب اینے کو جمع تسی بھی کر لو 83 کو نبی پاک علیہ السلام دے صحابی حضرت شرید رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دے نال نہ انج سواری دے پیچھے بیٹھے نے کیسا منظر ہوئے گا انہاں مصطفیٰ علیہ السلام دے صحابانو اللہ نے کنیاں شانہ عطا فرمائیاں نے کدی آقا دے مبارک وجود دے نال سینے دے نال اپنا سینہ لگان دے نے کدی اپنا سینہ مصطفیٰ دی کمر مبارک دے نال لگان دینے کدی مصطفیٰ دا ہاتھ مبارک پکڑ دینے اللہ دے پاک پیغمبر دیاں زلفانو دین دینے آقا علیہ السلام دے ناخن مبارک چھیڑے نے برکت دے واسطے رکھ لین دینے این مصطفیٰ دے پیچھے بیٹھے نے آقا علیہ السلام فرمان دینے او میرے پروانے کیا تینو امیہ بن ابی سلط او دے کوئی اشعار یاد نہیں یا کوئی نہ آندے نے اللہ دے نبی جی میں نو دے شیر آندے نے آقا علیہ السلام فرماندے نے میں نو سنانا آندے نے میں ایک شیر سنایا آقا فرماندے نے پروانے میں نو دوسرا شیر سنانا انہیں دوسرا سنایا اچھے شیر نے اللہ اللہ آقا علیہ السلام نے فرمایا میں نو تیسرا شیر سنانا انہیں تیسرا سنایا آقا فرمائی جاندے نے اوہ سنائی جاندے نے آندے نے سواری تے بیٹھیاں میں مصطفیٰ نو 100 شیر سنا دیتا ہے جلدی اکنا نہیں جتھے بلانا نعت خان لے پہنچو گے اتھے انشاءاللہ مال بھی ہے نواز حاضر ہے وقت بھی حاضر ہے انشاءاللہ ہر چیز قربان مصطفیٰ دی عظمت تو اور جڑے مصطفیٰ دی نال پڑھ دینے اسی انہاں دے بھی خادم سپیکر آ رہے کتے بلاؤ یار آقا علیہ السلام فرمائی جاندے نے او سنائی جاندے نے قاضی صاحب ناد خانہ نو بلائی جاندے نے اسامہ صاحب صاحب بلائی جاندے نے ماشاءاللہ علی شیر محمدی صاحب بلائی جاندے نے اے سنائی جاندے نے سبحان اللہ مننا پائے گا میرے پاک پیغمبر علیہ السلام دے نال محبت دا اظہار ہے اللہ دا قرآن آندہ ہے فرمایا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما نبی علیہ السلام دے کے شاعر نے حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ بعض روایات کے اندر انہوں سید الشعراء بھی کیا گیا ہے بڑی محبت والے بڑے پیار والے بنو قریظہ دا دینے میرے پاک پیغمبر علیہ السلام دے قریب نے آقا فرماندے نے میرے حسان احج المشرکین فَإِنَّ جِبْرِيلَ مَعَكَ اے پیارے حسان مشرکین دی توہین مذمت کر اسلام دے خلاف جیڑا او بول دینے تو اسلام دی حقانیت نو بیان کرنا ہے اور میری توہین کر دینے تو میری مدح سرائی کرنا ہے میری نعت نو پڑھنا ہے جناب جبریل تیرے نال کھلوتا ہے جبریل تیرے نال کھڑا ہے اور کتے میرے آقا نے فرمایا حسان پیارے آئے عجب الرسول اللہ اور ناد
خانو میرے او پیارے او پائیو آقا علیہ السلام دا فرمان کی ہے فرمایا عجب الرسول اللہ اے میرے پیارے حسان اے نا کافرہ دا تو جواب دیندہ جائے میں رب دا نبی دعا کرنا وائے فرمایا اللہم ایدہ بروح القدس اللہ اپنی رحمت دے نال حسان دی روح القدس دے نال مدد فرما دے حسان میرے آقا علیہ السلام دی نعتاں پڑھدا ہے اور کیسا منظر ہوئے گا کبھی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حسان منبر میرا ہے اے دیتے آ جا تے مینوں میری نعتاں سنا دے میری نعتاں سنا دے نبی پاک علیہ السلام نے حسان واسطے دعا فرمائی ہے انہاں نعت خانہ واسطے دعا کرنا ہے میرے مصطفیٰ علیہ السلام دی سنت ہے 70 دے قریب اشعار جڑے پیارے حسان نے پڑھے نے 70 دے قریب شان مصطفیٰ بھی بیان کی تھی بھائی فدار ماں صاحب آندے ہیں میں نعت بنا کے لے آیا میرا ایمان ہے جدو تسی نعت بناندے ہو جبریل تواڈے نال ہوندا ہے فرشتے تواڈے نال ہوندے نے رب دی مدد تواڈے نال ہوندی ہے آقا علیہ السلام دی شان واسطے قلم اٹھاؤ گے زبان نو ہلاؤ گے قدم نو چلاؤ گے پیسے لگاؤ گے سفر کرو گے انہوں معمولی نہ سمجھے آجے جتن مصطفیٰ نے مبارک ہاتھ نال جامع کوثر پلا دیتا سفر انجی بھول جان گے حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے پیارے شاعر نے سبحان اللہ آئیے ذرا غور کر دے جانا ایک صحابی نے حضرت عامر بن اقوا رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نا خیبر دی طرفے جا رہے نے تے اے بھی میرے آقا علیہ السلام دیا نعتاں پڑھ دے اسلام دے بارے شعر پڑھ دے سیاباندے نے یار سانو کوئی اشعار ہی سنا سفر تے جا رہے ہیں اللہ ذوالجلال موقع دے سفر تے جاؤ نا موبائل ان تواڈے کول نے تواڈے موبائلاں تے چلنیاں چاہیدیاں نے نعتاں اینا دیاں شعراء دیاں تسی اینا دیاں نعتاں سنو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اونا دی سنت تازہ ہوئے گی رب راضی ہوئے گا تے اللہ رحمتاں دا نزول کر دے گا کیا لگے جی کوئی شعر شو سناؤ بڑی پیاری آواز ہے بڑی سونی آواز ہے حضرت عامر بن اقوا رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دی تعریف دے اندر اسلام دی حقانیت دے اندر بخاری دے اندر یہ حدیث موجود ہے اشعار پڑھی جاندے نے شعر پڑھی جاندے نے آقا علیہ السلام دے کنی بھی آوازاں پیندیاں نے آقا فرماندے نے صحابیو اے کون ایڈی پیاری آواز دے نال شعر پیا پڑھدا ہے اسلام دی حقانیت میری شان تے عظمت دے اندر پیا پڑھدا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے دسیا آقا سونیا تواڈا پروانہ حضرت عامر بن اقوا رضی اللہ تعالی عنہ نے آقا علیہ السلام نے ہاتھ اٹھائے نے آپ فرماندے نے یرحمہ اللہ اللہ میرے عامر تے رحم فرما دے دعا مصطفیٰ نے دیتی ہے حوصلہ افزائی مصطفیٰ نے فرمائی ہے اور یاد جدو ناد پڑھ دینے تو اڈیاں زبانہ دے سبحان اللہ تو اڈیاں زبانہ دے الحمدللہ تو اڈیاں زبانہ دے اکرمک اللہ حیاک اللہ بارک اللہ دے لفظ ہونے چاہی دینے اے الفاظ تسی پڑھو گے نبی دی سنت عمل ہوئے گا انہ دی حوصلہ افزائی ہوئے گی اے بھی راضی
راضی تے رب بھی راضی ہوئے گا۔ آقا علیہ السلام نے فرمایا یرحمہ اللہ، اللہ اے دے تے رحم فرما دے۔ جناب عمر بن خطاب آندے نے رضی اللہ تعالی عنہ، آندے نے پیارے عامر کنیاں قسمتاں والا ہے، میرا ایمان ہے آقا نے جڑی تینوں دعا دیتی ہے واجبات اللہ نے تیرے تے جنت نو واجب بھی کر دیتا۔ آقا نے تینوں دعا دیتی ہے تے تیرے تے اللہ نے جنت نو واجب بھی کر دیتا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ دا شکر ادا کرو نال، اے ساڈے نات خان اللہ دی رحمت دے نال اے نعتاں پڑھ دے نے، قرآن دا ترجمہ ہے، آقا دیاں حدیثاں دا ترجمہ ہے۔ کئی ادھر بھی ہے نے، میں لب کے لے آواں کتھوں ہے آقا کول نے تے لب دا کتھے وے؟ رب دا شکر ادا کرو، اللہ نے ہیرے عطا فرمائے نے۔ سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، اسی تے اس نبی دیا تعریفاں پر کران گے جنوں مصطفیٰ نو رب نے آکھیا ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی، ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گئے، دینی دنیاوی گلا سب سمجھا گئے، لوڑ نہیں رہن دیتی پورا پر جان دی، جگ اوتے تم پہ گئی نبی سلطان۔ آقا علیہ السلام دے ہوندیاں سانو سجے کھبے جان دی لوڑ ہی کوئی نہیں۔ آئیے ذرا غور کر دے جانا، میرے پاک پیغمبر علیہ السلام دے کے صحابی نے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ، جنہ دے کول توحید ہے نا، جدو توحید دے اشعار پڑھ دے نے تے مشرک نو تکلیف تے سنت جدو پڑھی جاندے نے بدعات نو تکلیف تے اسلام دے بارے پڑھے جان تے کفر نو تکلیف ہوندی ہے۔ آقا علیہ السلام جدو گئے نا عمرے واسطے حدیبیہ دے مقام تے انہاں ڈک لیا مشرکین نے، اسا نہیں جاندے نا، تے اللہ فرماندے نے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا۔ فرمایا سونیو تسا خواب دے کے آئے، ایک نہ ایک دن تے خواب پورا ہونا ہی ہونا ہے۔ حدیبیہ تے انہاں روک دیتا ہے، آئے شرائط تے ہوندیاں نے صلح دیاں، ایک شرط اے وے اس سال تسی عمرہ ادا نہیں کر سکتے، اگلے سال عمرہ ادا کر لینا، اگلا سال آیا نا میرے پاک پیغمبر صحابہ کرام نو نہ لے آئے، مکہ مکرمہ دی طرف جا رہے نے،
نے او یار کنے خوش نصیب وہ لوگ نے جنہ عمرے کیتے نے مصطفیٰ دے نال جنہ حج کیتے نے میرے آقا علیہ السلام دے نال آقا انج مکہ مکرمہ دے اندر داخل ہو رہے نے آقا علیہ السلام دا ایک شاعر آقا علیہ السلام دا نعت خان میرے پاک پیغمبر دیاں تعریفاں دے اندر اشعار پڑھنے والے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ جامع ترمذی دی روایت ہے میرے پاک پیغمبر علیہ السلام تو اگے اگے نالے چلدا جاندا تے نالے اپنی زبان تو شعر پڑھدا ہے اپنی زبان تو اشعار پڑھدا ہے آندا خلو بنی الکفار عن سبیلی الیوم نضربکم علی تنزیلی آندے نے اوے مکے والے او کافرو آقا علیہ السلام دے رستے تو ہٹ جاؤ اگر تسی مصطفیٰ دے سامنے آئے اسی تواڈیاں گردناں اڑا دیواں گے آقا علیہ السلام دا دفاع کرانگے نالے شعر پڑھی جاندے نے نالے مکے اندر داخل ہوئی جاندے نے ادھروں جناب عمر آئے نے رضی اللہ تعالی عنہ یار نہ نعت خانہ نو معمولی نہ سمجھیا کرو خطیباں دا احترام بھی کریا کرو قرآن دے نال بھی محبت کریا کرو انہاں نعت خانہ نال بھی پیار کریا کرو پورا ٹائم انہاں نو دیا کرو انہاں دے نال محبت کریا کرو اب دیکھو میرے نبی نو کنا پیار ہے آقا نو کنی محبت ہے ادھروں جناب عمر آئے نے رضی اللہ تعالی عنہ آنتے نے یا بنا رواحتا بین یدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفی حرم اللہ تقول الشعر حضرت عمر آندے نے اور پیارے عبداللہ بن رواحہ یار نبی پاک دے سامنے تے حدود حرم دے اندر اللہ دے حرم دے اندر اللہ دے کر دے کریم تو شعر پہ پڑھنا ہے کنج دا کام کر رہا ہے اور مکہ مکرمہ ہے آقا دے سامنے کی پڑھ دینے شعر کی پڑھ دینے اشعار پڑھ دینے اسلام دی عظمت دے حوالے نال آقا دی شان دے حوالے نال تے نبی پاک علیہ السلام دے پروانے حضرت عمر آندے نے کی پیا کرنا ہے اللہ اللہ کیسے پیارے انمول ہیرے میری جماعت دے اندر تواڈی عظمت نو سلام ہے آقا علیہ السلام نے کی فرمایا آپ فرماندے نے حل انہو یا عمر عمر میرے پروانے نو روکنا میرے پروانے نو چھڑ دے اینو شعر پڑھن دے تیران دے نالوں زیادہ ایدہ اثر پیا ہوندا ہے تیران نالوں زیادہ ایدہ اثر ہوندا ہے پیا انہاں دے سینیاں دے شعر وائی دینے پہ اے معمولی نہ سمجھو جدو نعت خان نعتاں پڑھ دینے آقا دی عظمت نو بیان کر دینے صحابہ دا مقام بیان کر دینے بڑے بڑے کالے ناگ پریشان ہوندے نے آقا دے صحابہ دی شان بیان ہو رہی ہے اما عائشہ صدیقہ دی عظمت بیان ہو رہی ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دا شان بیان ہو رہا ہے جدو تسی پڑھ دے ہو مصطفیٰ دی ختم نبوت کئی ہل جاندے نے کم جاندے نے نعت خانوں تسی پڑھ دے رہے آجے کدی پیچھے نہ ہٹے آجے اللہ دنیا دے اندر بھی تو انو عزتاں دے گا کل قیامت دے دن حوض تو پانی لبے گا تے جنت دے اندر انشاءاللہ نبی دا ساتھ بھی لب جائے گا انشاءاللہ آقا دی ختم نبوت نو بیان کریا کرو ہر جلسے دے اندر شعر پڑھیا کرو قاضی صاحب یاد کر لو ہر جلسے دے اندر آقا دی ختم نبوت نو بیان کریا کرو بڑے بڑے ڈاکو پھر دینے بے آقا دی ختم نبوت حملہ کر دینے اسی جنی دیر زندہ آقا دی ختم نبوت نو بیان کر دے روانگے اور کیوں نہ بیان کریے جس ختم نبوت دا ذکر اللہ نے قرآن دے اندر فرمایا ہے آقا علیہ السلام نے اپنی زبان پاک تو فرمایا ہے فرمایا ما کان محمد
صلی اللہ پھر پڑھ لو صلی اللہ سپیکر والے نے کوئی نہیں ہونا تسی آکھو صلی اللہ علیہ وسلم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین آقا علیہ السلام نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی آقا تو بعد نبی اونا بولو اونا بھائی فدار ماں صاحب اس عقیدے نو اینا بیان کرو قیامت دا دن ہوئے گا ناد خان بھی جان گے پوری انسانیت جائے گی تے آقا نو کہیں گے اللہ دے نبی جی تسی خاتم النبیین جے ساڑی سفارش ہی کرو او ختم نبوت دا سالار آیا میں اینا وانگو تے نہیں پڑھ سکتا چلو شیری صاحبہ دینا وا او ختم نبو ماشاءاللہ عبدالعظیم ربانی صاحب پڑھی جاندے ہیں دل کر دے سنی جائیے سبحان اللہ او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نوہے مار آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جتے رات میرا سرکار پہنچی جتے رات میرا سرکار پہنچی ستا فلکانو چی جا پار پہنچی مقام صد نبیان جو چاہ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا پیران پیر جگتے پیران پیر جگتے جنہیں برساتی نے ڈڈیاں اے دعوے ہزارہ تے پگان وڈیاں پر روڑان کلمہ پڑا کوئی نہیں سکدا روڑان کلمہ پڑا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا آقا مکے اندر جا رہے نے مکے اندر بھی شیر ناتا مصطفیٰ دیا مدینہ پاک دے اندر بھی مسجد نبوی اندر مصطفیٰ دیا ناتا پڑھیاں جا رہی نے آج مکی مسجد دے اندر بھی سبحان اللہ ناتا مصطفیٰ دیاں پڑھیاں جا رہی نے انشاءاللہ الرحمن پورے گجرانوالا دے اندر ہی نہیں لاہور دے اندر شیخ پورے دے اندر ہر شہر دے اندر اے جان دے جان گے آقا دیاں ناتاں پڑھ دے جان گے اللہ ذوالجلال دی قسم ساڈا تے ایمان ہے او تھا نہیں جتے مصطفیٰ دا نا نہیں یہ تے ساڈی محبت ہے ایویں لوگ آندے نے انہاں دے نیڑے نہ جایا جے اے نبی پاک نو ماندے نہیں یار اینے نعت خان کٹھے کر لئیے میرے بزرگ بیٹھے نے حافظ اقبال شہزاد صاحب اینے نعت خان کٹھے کر لئیے وہ دسو کی لینا جے بھائی آصف صاحب اینے نعت خان آجان تے پڑھن میں قرآن حدیث دا ترجمہ سبحان اللہ حضرت بادشاہ نے کچھ نہیں سنایا تے سنایا ہر پھول دی اپنی خوشبو ہے سبحان اللہ پیار کرو انہاں دے نال محبت کرو انہاں دے نال ساڈا ایمان والا کی ہے
جہاں تذکرہ رسول ہوتا ہے میرا ایمان ہے وہاں رحمت کا نزول ہوتا ہے. اے رحمتاں برکتاں سمیٹ کے تساں گھراں نو جانا ہے. اللہ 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 فرماندے نے یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. جڑے مصطفیٰ نال پیار کردے نے نبی نے اونا نال بھی پیار کیتا ہے. کوئی انسان تے انسان نے آقا نے فرمایا ہاذا جبل یحبنا ونحبہ. اے اوہ پہاڑ ساڈے نال پیار کردا سی. یہ پہاڑاں نال مصطفیٰ پیار کردے نے تے جدی زبان تو مصطفیٰ دی تعریف نکلدی آقا نو دے نال کنا کو پیار. سنن ابن ماجہ دی روایت ہے ایک دن نبی پاک علیہ السلام مدینہ پاک دا بازار ہے. اللہ سارے نو وخائے. ایک دعا میں کرا آمین کہو گے. یا اللہ جننے نعت خان بیٹھے نے نا میرے پیارے اے سارے اسی کٹھے ہوئیے کدی مکے اندر نعتاں پڑھیے کدی مدینے اندر پڑھیے. آمین کہہ دو اوتے بھی محفل قائم ہو جائے. گنبد خضرا دے سامنے کھلوتے ہوئیے زبان تے درود ہوئے تے مصطفیٰ دی تعریف ہوئے. اللہ ایک ہور دعا ہے سامعین بھی اسی نال ہی لے کے جائیے. آمین کہہ دو. سنن والے بھی نال ہی ہون. سبحان اللہ. فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. انج نبی پاک جا رہے نے انصار دیاں کچھ بچیاں نا دف بجا رہیاں نے تے نالے نبی پاک علیہ السلام دیاں شانہ تے تعریفاں بیان کر رہیاں نے. آندیاں کی نے آندیاں نے ناہنو جوارن من بنی النجار یا حبذا محمد من جارن. آندیاں نے اسی بنو نجار دیاں لڑکیاں وہاں تے ساڑے ہمسائے مصطفیٰ نے تے بڑے ہی پیارے نے. ساڑے ہمسائے مصطفیٰ اسی مصطفیٰ دے نال رہنے آئے بڑے پیارے مصطفیٰ نے او تعریفاں کری جاندے نے آقا مسکرائی جاندے نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے او انساریو اے بچیو سن لو اللہ یعلم انی لا احبکن. اے بچیو میں رب دا نبی بھی تواڈے نال پیار کرنا وا میں بھی تواڈے نال محبتاں کرنا وا. کاری فیاسا بہ جاؤ جانا نہیں. میرے آقا علیہ السلام فرماندے نے میں بھی تواڈے نال پیار کرنا وا. اے ناد خان اللہ ذوالجلال دی قسم اے بڑا عظیم مشن ہے بڑا پیارا منصب ہے. اللہ جنوں نصیب فرما دے وے قیامت دا دن ہوئے گا آقا علیہ السلام دا چہرہ انور ویکھاں گے ساریاں بھکھاں پیاساں لتھ جان گیاں. اللہ اللہ آئیے ذرا غور کر دے جانا. حضرت مالک بن زہیر رضی اللہ تعالی عنہ آج میں سوچ رہا سا اینے صحابہ مصطفیٰ دیاں تعریفاں کرن والے تے ماشاءاللہ اتھے بھی لینا لگیاں ہونیاں نے. او خبیب صاحب ہی نا اتھے آؤ نیڑے اینے نعت خانے تے اینیاں دا ذکر اساں سننے تے انہاں دے کولوں بھی سننے تے میں کیڑے کیڑے صحابی دا ذکر کراں. سبحان اینے صحابہ مصطفیٰ نال پیار کرن والے حضرت مالک بن زہیر رضی اللہ تعالی. اے جننے تسی آئے ہو نا حضرت چادراں لا کے گوڑے چھڑ کے پوری محبت نال واقعہ سنیا جے تے جدوں ہون تک تسی محبت نہیں نہ کیتی انشاءاللہ کرو گے. نبی پاک علیہ السلام دا یہ صحابی ہے اسلام تو پہلا اسلام دے خلاف شیر آندے نے. اسلام تو پہلا
اسلام دے خلاف آندے نے تے جدو بندہ اسلام قبول کر لے تے پہلے گناہ اللہ معاف کر دیندے نے نبی پاک علیہ السلام دا یہ پروانہ تے جان نثار ہے کلمہ پڑھ لیا مسلمان ہو جاندے نے اسد الغابہ دے اندر یہ واقعہ موجود ہے آج ہی میں اسد الغابہ دے اندر پڑھ کے اج تانوں سنا لگا وا زندگی اندر پہلی دفعہ واقعہ بیان کرن لگا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو آندا ہے اللہ دے نبی جی میں اسلام دے خلاف بڑا کچھ آ کے آئے آج میں تانوں تہاڈی عظمت شان دے بارے اسلام دے بارے جو آ کے میں بیان کرنا چاہنا وا میں عرض کرنا چاہنا سنانا چاہنا وا آقا علیہ السلام نے فرمایا پیارے سنا تے صحیح کی کہنا چاہنا ہے ان اسلام دے بارے آقا دی شان دے بارے شیر آکے نے آقا علیہ السلام انی محبت دے اندر آئے نے انی پیار دے اندر آئے نے اللہ اللہ میرے آقا نے اپنی چادر انو تحفے اندر ہی دے دیتی ہے کی دیتا ہے کنے کو دی ہوندی آج کل کوئی 2000 دی ہوندی ہے نہیں 600 تے تسی 500 نہیں دے سکدے نات خانہ اور محبت کریا کرو پیار کریا کرو انہاں دے نال نہ ویلا دیا کرو بعد دے اندر دے اے بھائی فدا صاحب تواڈے نے اے قاضی صاحب تواڈے نے سارے نوں دے دیا کرو کوئی دے اندر فرق نہیں اللہ مال اندر برکت فرمان گے شرجیل نوں بھی دے دیا کرو صاحب کتھے نے انہوں بھی دے دیا کرو سارے نہ پیار کریا کرو یہ بھی مصطفیٰ دی سنت ہے اور دین بڑی محبت والا ہے بڑے پیار والا ہے ایویں فتوے نہ لایا کرو ضروری ہے کہ تساں ویلاں ہی دینیاں نے بعد دے اندر محبت کر دو کسے نو سوٹ لے دو چادر لے دو کوٹ لے دو ٹوپی لے دو اے پہنن گے آقا دیاں نعتاں پڑھن گے اللہ تانوں بھی ثواب آقا دی سنت عمل کرے آجے اسد الغابہ اٹھائیے حضرت مالک بن زہیر رضی اللہ تعالی عنہ انہاں دی حیات سیرت انہاں دی زندگی پڑھونا او دے اندر تو انہوں اے واقعہ مل جائے گا اس تو اگے آؤنا انہاں دے کول چادر حضرت مالک دنیا تو چلے جاندے نے او یار مرنا تے سارے آنے جانا سارے آنے میں حضرت مالک دنیا تو چلے گئے انہاں دی آل اولاد کول چادر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آئے نے آندے نے میرے کول جننے دل کر دے پیسے دے لاؤ آقا علیہ السلام دی چادر میں نو دے دو عید دا موقع جمعہ دا ٹائم ہوئے گا میں چادر زیبے تن کر کے جمعہ پڑھاواں گا عید پڑھاواں گا اللہ ذوالجلال رحمتہ فرما دیں گے انہاں پیسے دے کے چادر لے لئیے اس تو بعد کئی ایسے خلیفہ مسلمانہ دے بادشاہ نے اے ہوئی چادر پاندے رہے نے اے نو پہندے رہے نے تے کدی جمعہ پڑھاندے نے تے کدی عید دی نماز پڑھ دے نے آقا علیہ السلام دی مبارک چادر اس ناد خانوں ملی ہے جن نے میرے آقا علیہ السلام دی تعریف کے اندر شعر پڑھے نے اللہ اللہ آئیے ذرا غور کر دے جانا صحابہ مصطفیٰ دی عظمت دے اندر نعتاں پڑھ دینے اشعار پڑھ دینے جے میں اپنی ماں نو ویکھا سیدہ عائشہ رضی اللہ تعالی پڑھ لو رضی اللہ تعالی عنہا کی شان دسا امی عائشہ دا آمین سبحان اللہ تے کہہ دو کی شان دسا امی عائشہ دا جدی شان دے بیچ قرآن آیا جدے دارک دستے چل چل کے جدے دارک دستے چل چل کے
جبریل بھی کرن سلام آیا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ایتا بیٹی پاک صدیق دیے ایتا بیٹی پاک صدیق دیے ایدے شوہر نبی پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے آئیے ذرا غور کر دے جانا ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کی آندیاں نے لنا شمسن وللآفاق شمسن وشمسی خیر من شمس السماء فإن الشمس تطلع بعد فجر وشمسی طالع بعد العشاء آندیاں نے کائنات لوگوں شیر بڑی محبت نال آندیاں نے کائنات لوگوں ایک ساڈا سورج ایک آسمان دا ایک آسمان تے چمکان والا سورج ایک زمین تے ساڈا سورج جدا نام محمد پڑھ لو صلی اللہ علیہ وسلم آندیاں نے ساڈا سورج آسمان دے سورج دے نالو بہتر ہے اور صبح فجر تو بعد طلوع ہوندا ہے شام نو غروب ہو جاندا ہے تے ساڈا سورج عشاء تو بعد بھی چمکدا رہندا ہے شیر آندیاں نے سبحان اللہ آئیے ذرا غور کر دے جانا قرآن کی آندہ ہے اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما دو تین باتاں بطور نصیحت اپنے واسطے بھی اپنے نہ بھائیاں دے واسطے بھی پہلی گل اے اللہ والے نبی پاک علیہ السلام دی شان دے اندر اشعار پڑھنا ہے اے نعتاں پڑھنیاں بڑا عظیم عمل ہے او دے واسطے پہلی گل اے آقا دی سیرت دا مطالعہ کریا کرو آقا دی سیرت دا شمائل ترمذی پڑھو ساری پڑھ لو الرحیق المختوم پڑھ لو آقا دا چہرہ کیسا ہے زلفاں کیسیاں نے ذرا ڈوب کے محبت دے اندر نا انہاں کتاباں دا مطالعہ کرو سیرت دا مطالعہ کرو تے تواڈے جدوں نعت پڑھ دے ہو نا سارا نقشہ تواڈیاں اکھاں دے سامنے ہوئے پھر محبت نال پڑھو گے انشاءاللہ سکون آئے گا پہلے نمبر تے آقا دی سیرت دا مطالعہ قرآن دا بھی مطالعہ کرنا ہے تے حدیث پاک دا بھی مطالعہ کرنا ہے جنہ زیادہ مطالعہ ہوئے گا انشاءاللہ ایسے شعر نہیں ہونگے پھر کہ کوئی شرک دی بدعت دی بو آ رہی ہے انشاءاللہ پھر توحید و سنت دے پھولی مہکن گے کدوں جدوں قرآن حدیث سب پتا ہوئے گا تے دوسری بات ہے آقا علیہ السلام دی نعتاں پڑھ دے ہو تے نبی دی ایک ایک سنت نو اپنا لو آقا علیہ السلام دا فرمان ہے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ تسی جلد ہوو لوگی آکن یار اے مصطفیٰ دی ناد پڑھن والا ہے تو اڈا لباس سنت دے مطابق ہوئے تو اڈی حجامت سنت دے مطابق ہوئے تو اڈا اٹھنا دے بیٹھنا سنت دے مطابق ہوئے علماء دی مجلس دے اندر بیٹھیا کرو اے میرے پیارے پائیو علماء دی مجلس دے اندر بے کے نال انہاں نو شعر سنایا کرو استاد جی نصیحت کرو اے ساڈی اصلاح کرو نال اے دے اندر کوئی شرکیہ جملہ تے نہیں اے دے اندر کوئی کفریہ جملہ تے نہیں اپنے اشعار جیڑے میں کفر تے شرک تو پاک رکھ کے سنت عمل کر دے ہوئے آقا دیاں
نعتاں پڑھتے جاؤ گے اللہ تواڈی زندگی نو رونقاں والی زندگی بناندا جائے گا۔ تیسرا کام یار جے مصطفیٰ نہ محبت ہے نا تے محبت دا معیار یا محبت دا پیمانہ یا چیک کرنے کنی کو محبت ہے۔ اسی جننے بیٹھے ہیں نا آج رات سو لگیا پہلا جو ہے سو ہے آج رات سو لگیا غور کرنا ہے میں صبح اٹھن تو لے کے سون تک مصطفیٰ دے درود پاک کنا کو پڑھے ہیں۔ سلف صالحین محدثین آندے نے درود پاک دی برکت کئی دفعہ مصطفیٰ دا رب نے دیدار کروایا۔ تسی تعریف مصطفیٰ دی کر دے ہو زبان تے درود پاک ہوئے پروگرام تے جاندے آندے بیٹھے درود پڑھتے رہو ناد خانو انشاءاللہ رب دنیا دے اندر ہی مصطفیٰ دا دیدار کروا دے وے۔ اسٹیج تے بہ کے موبائل چھڑ دو لوکاں دیاں نظراں تواڈے تے ہوندیاں نے مصطفیٰ دا ناد خان ہے زبان تے درود پاک ہوئے تے پڑھتے جاؤ گے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا جائے گا۔ اللہ اللہ آئیے ذرا غور کر دے جانا آخری باتاں نبی پاک علیہ السلام نے فرمایا میری شان نو اس طرح نہ ودایا جویں عیسائیاں نے عیسیٰ علیہ السلام دی شان دے اندر غلوف کیتا۔ انہاں آکھیا ابن اللہ نے تے میں تانوں آنا وا میں اللہ دا بندہ وا تسی مینوں اللہ دا بندہ تے اللہ دا رسول کہنا ہے۔ کئی ایسے شعر ہوندے نے پتہ نہیں ہوندا علم نہیں ہوندا کہ پڑھ دیندے نے بعد دے اندر اصلاح ہوندی ہے۔ پہلا ہی اصلاح کرنی چاہیے جس طرح میں پہلا کہا نا علماء دے سامنے رکھو یہ جناب اصلاح کر کے پھر پڑھو۔ دیکھو نا بچیاں دب جا کے شعر پڑھ رہی نے ادھروں مصطفیٰ آ گئے تے آندیا نے فینا نبیون یعلم ما فی غد آندیا نے ساڈے اندر او آئے نے جڑے کل دیاں گلاں نو جان دے نے تے نبی پاک علیہ السلام چپ رہے نے کہ جن جاندے نے ٹھیک ہے آپ فرما دے نے نہیں انج نہ آکھو جو پہلا پڑھ رہی ہیں سن او پڑھ دیاں رہو ایندی گل نہ کرو۔ آن والا آیا آندہ ما شاء اللہ و شئتا جو اللہ جاندہ ہے جو تسی چاہو جو اللہ چاہے او ہوندہ جو اللہ چاہے تے جو تسی چاہو تے میرے آقا علیہ السلام فرمان دینے کیا تو میں نو اللہ دا شریک بنا رہے آئے بل ما شاء اللہ وحدہ کہ جو اللہ کلا چاہے اوہی ہوندہ جو اللہ کلا چاہے توحید دے اندر سنت دے اندر ایسے شعر نہیں کہنے نبی پاک نو عبدیت دے مقام تو الوہیت دے مقام تک نہیں پہنچانا۔ آقا دا شان بڑا ہے آقا دا مقام بڑا ہے آقا دی شان بڑی ہے مصطفیٰ دا مقام بڑا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا آنا سید الانبیاء یوم القیامہ میں قیامت دا دن ہوئے گا انبیاء دا سردار ہوواں گا میرے ہاتھ دے اندر چنڈا ہوئے گا حمد والا جنت دا دروازہ سب تو پہلا میرے واسطے کھلے گا میں خاتم النبیین میں رحمت للعالمین خلق عظیم دے پیکر مصطفیٰ نے اللہ نے اینیاں شانہ اینا مقام عطا فرمایا ہے تنقیس بھی نہیں کرنی تے غلوب بھی اینا چیزاں تو بچنا ہے تے نبی پاک دیاں شانہ دے ناتا پڑھنیاں نے آقا دے مقام دے اندر ناتا پڑھنیاں نے اگر کوئی فتنہ اٹھدا ہے آقا علیہ السلام دی ختم نبوت دا مسئلہ ہے ہر شاید جیڑا ہے ہر جگہ تے مصطفیٰ دی ختم نبوت دا اے پرچار کردہ جائے نا اگر مصطفیٰ دے صحابہ دی عظمت دا مسئلہ ہے ہر شاید اٹھے گا آقا دے صحابہ دا دفاع کرے گا اسلام دے بارے کوئی اعتراض
اعتراض کرے گا آقا علیہ الصلوۃ والسلام دے لے آئے ہوئے دین دے بارے کوئی گلاں کرے گا اسلام دی حقانیت اپنی زباناں تو شعر پڑھ دے جاؤ کوئی مصطفیٰ دی توہین کرے گا کوئی آقا علیہ السلام دی گستاخی کرن دی کوشش کرے گا اسی اللہ دی رحمت دے نال رب دا قرآن پڑھاں گے آقا دے فرامین پڑھاں گے اشعار پڑھ کے آقا دی عظمت شان و بیان کران گے آقا تے درود پاک پڑھاں گے تائیں تے قرآن آندا ہے فرمایا یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ قرآن و حدیث کا پیار محبت نصیب فرمائے جن دوست احباب نے علماء کرام اور نعت خوان حضرات یہ تمام احباب جن نے جس انداز کے نال محنت کی ہے اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے مسجد انتظامیہ مسجد خطیب اور پورے علاقے دے لوگ اللہ تمام تے اپنی رحمتاں دا نزول فرمائے اللہ تمام احباب دا آنا بھی قبول فرمائے جتھوں مہمان آئے نے اللہ انہاں دا آنا قبول فرمائے خیری اپنے گھراں تک اللہ انہاں نوں پہنچائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین